أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقال النبي صلى الله عليه وسلم فضل كلام الله على سائر الكلام كفضل الله على خلقه أو كما قال النبي صلى الله عليه وسلم. برادران اسلام، چونکہ ډیر بہترین او مقرب مجلس تا دس مجالس ډیر کم ملویږي. داغا د علم په سلسلہ شه مولانا قسمت اللہ سے چه علم حاصل که دتا او د دو والدین تا او د خاندان تا دغه تاسو مبارکباد یا پیش کو. و یقینا په دې فتنه دور شه چې کیم سے قال الله وقال الرسول سره منسلک شي، دا خلق عزت من خلق تا دغه خلق تا الله یو عظمت ورکي، یو لویولا ورکي، یو عزت و وقار اور نصیب کئی اللہ پاک. اللہ جل جلالہ پخپل قرآن کریم سے فرمائی هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، آیا بروبر دی اغا خلق چی علماء دی و اغا خلق چی جہالا دی؟ دا چیران دی بروبر. عالم و جاہل چیران دی بروبر. قرآن کریم سے بار بار دی متعلق بیان رغلا دا. قل هل يستوي الأعمى والبصير، ریند ولیدین کا دا بروبر دائشی؟ دا بروبر ندی. وی دی وجنا اہل علم چکیم دی آلی دین کی دی آغا گڑانگی آوی نی وسی خلیاری آوی نی. امو عزت منی پو دنیا سے ہر سڑائی غوڑی چیزی عزت من شو، ہر سڑائی عزت غوڑی خیود لرا چکیم عزت اللہ پاک پا قرآن سے ایشدا پا احادیث سے ایشدا دا مرا عزت بیا پا بل سے نشتا، پا بلا شعبہ سے نشتا. چکیم دی قال اللہ دی قال الرسول سرا اللہ رب العالمین انسان تا عزت ورکی. پا مختم زکا امو عزت منے حشرات الارض کبون پی بیشے میجی پو غوریشے داغا تشای کئی مرغون پا ہواگونشے دے دغی علماوی دے پورا دے مغفرت دعا کئی. امو عزت منے دا عظمت تا کدا صدی دا عزت تا. امو عزت منے اہل علم چی کلا پا قبرستان ورشی و پا قبرستان گڑشی اگا طالب علم چی دای قرآن ویئی، اگا طالب علم چی دا محمد الرسول اللہ احادیث ویئی، دا چی کلا پا قبرستان ورشی و دای آیت الکرسی تیرہ کی 41 دین پر دیغنا قبر دے عذاب اللہ پاک لرے. دا سمرہ مقام دا سمرہ مرتبہ دو دغ انسان تا اللہ پاک فاسألو اہل الذکر دا علماوی دے پورا بار بار قرآن کریم سے ذکر کے دی. دنیا سے خالی علماوی تا نہیں محتاج، پا یوم آخرت قیامت پا میدون سے وہ علماوی تا خلق محتاج ہوئی. خالی دا دنیا سے نا خالی پا دق جم نا چے بچائی پیدو شو ویچی استوز روشا غوشت آزانو کا پیوز غوشت آزان پا بل غوشت اقامت خالی پا دقزو استوزی بس نشلا بلکہ کلچ دا بچائی خبر ازدگئی بے نورانی قیداوی حضرت مولانا بنوری رحمہ اللہ اغاوی چھے نورانی قیدہ چھے پہ اخلاص بوندی مبنی وی
او په بخاری سے دکلاواوی دا نورانی قیدا په بوندې بهتره دو امو عزت بنے پچار دادو چی میشتو سے للہیت پزون شروع علی اخلاص پزون شروع علی دے اللہ رب العالمین خشیت آدھے میشتو سے پو وجود بوندے ظاہر وی اموتو دے وجودنا دے موتو دے اقوالنا دے موتو دے افعالنا چی خشیت الہی اغا نچاور کیجی اغا پریوزی و پتہ لگے جی چی داغت شیدی دا توزودو دغی تاجزی و انکسری ولش ویود لرا کیم سڑی چا اللہ دے پر عاجزی کئی من تواضع للہ رفعہ اللہ اللہ پاک ایک سڑی تے عزت ویر کئی عزت ویر کولے سیکتا اگا اللہ دا امو عزت بنے دا انتخاب دے علم دے پر دا اللہ کئی ہر سینہ علم دے پر اللہ نو خوشائی ہر سینہ دے قرآن دے پر اللہ پاک نو خوشائی امو عزت منے اغا سینہ اللہ پاک دے خپل معزز کلام دے پورا خوشائی دے پیغمبر دے احادیث دے پورا چکی مسینہ اغا دے دے سرا یو تعلق و یو محبت و یو وفاوی امو عزت منے دا دے اللہ پہ انتخاب بوندے کے ہو اجتباکم اے پیغمبر امت دا اللہ چنو کڑا دا امیشتو سے چنو اللہ کڑا دا امو عزت منے اگا محبوب چی دے ٹول چی دیر انبیاء کرام دا تمناوا چی یا اللہ میشت پیغمبرون نوا میشت محمد رسول اللہ امتیون نوا حضرت عیسیٰ علیہ السلام دا دعا بیا قبول اشلا وہ آغاوے بیا پا آخری ٹیم شرسی وہ دے نبی علیہ السلام مبارک امتی پا حیثیت سرا امو عزت منے داغا دا اللہ پا عطوا دو دا اللہ پا مہربانی بندے دو نو لہذا دے وجنا دے علماء سرا دوستی دے علماء ملگری دے علماء سرا مینا محبت دا دے موتو دے ایمان شوادو گورا دے نیک خلق سرا دا علماء دا دے پیغمبر ورسون دی نبی علیہ السلام مبارک ورسون نے رسک ندیب دے علماء نبغیر لہذا دار لوم دیوبند علماء گورا چی دے تصنیف پا میدون شے دے تعلیف پا میدون شے دے سیاست پا میدون شے دے شجاعت پا میدون شے دے جہاد پا میدون شے دے تصوف پا میدون شے پا دینا بالا خلق نے رنو خیر القرون والسلف صالحین امو عزت من دادا سے خلق تیر دا ادغی پا نقش قدم تک پچار دا شیخ الہند رحمہ اللہ دا انگریز سرسرنگ مقابلہ اکڑا تاریخ سویے انگریز یہ دے ہندوستان نو دنگو مولانا اشرف علی تانوی رحمہ اللہ کثیر التصنیف پخپل دور سے امو عزت بنے دے مرزیو تصنیف و تعلیف بل چاندہ کڑا لکہ اشرف علی تانوی رحمہ اللہ 1024 کتبی نے لکھ لی دائی مو عزت بنے دادی دخ قرآن علوم دی دادی دخ قرآن علوم دی قرآن کریم شیخ علی دا ندو چھ موتو تدین منز بیان دا قرآن کریم شے علم میراث تا قرآن کریم شے علم نفسیات تا خلق الانسان عجولا علم نفسیات علم ارضیات علم ہر قسم علوم داغا چھ توی گڑا یہ تقریباً 20-25 علوم دی چاہ آغا ٹول دو قرآن کریم نا ثابت تی پا آیات سرا خٹے مختصر دا بہرحال بیداغا علماء دے دغے انتخاب مولانا حسین احمد مدنی رحمہ اللہ اسیر مالٹا دیکھ بارش تاریخ لکی چی دا انگریز خلاف یہ فتوہ اگڑا او یہ ویل چی دا انگریز پا حکومت شے برتی کے دل دا حرام دی دا انگریز حکومت شے برتی کول دا حرام دی مولانا حسین احمد مدنی رحمہ اللہ اونیو جیل تے روڑ ایغن آباد انگریز جج تا پیش انگریز جج ہوئی حسین احمد تو فتوہ کریے دو چھے انگریز حکومت میں برتی ہونا حرام ہے اس فتوے کو بدل ڈالو دا بدل کا دا فتوہ بدل کا ورنہ تو تا پتشتا چھے دغی سزو تشہیدو
ادغه سزو تو شہیدو مولانا حسین احمد مدنی رحمہ اللہ آغاؤ تو یہی میں فتوہ دیتا ہوں دیتا رہوں گا جب تک حسین احمد مدنی کی جان میں جان باقی ہے عموم زبان باقی ہے میں یہ فتوہ دیتا رہوں گا قیامت کی صبح تک دیتا رہوں گا انگریز جج تو یہی چھے زدے نڈریش ویچا انگریز ججو تو یہی چھے تو تا پتشتا چھے ادغے سزو پنسی دو حسین احمد مدنی تو تا پنسی ملو کے جی مولانا حسین احمد مدنی رحمہ اللہ اخپل بریف کیس کو لوکو اخپل بریف کیس کو لوکو او دا سسپین کفنی روبوس پہواش لہروکو او ویل چو انگریز جج یودو لرا جب حسین احمد دیوبند سے آ رہا تھا اپنے ساتھ کفن کا کپڑا ساتھ لے آ رہا تھا مو کفن روڑا دا موزون سر کفن روڑا دا دغن چون ڈریشے زد چا بچائی امو عزت منے دے صحابہ زندگی دے پیغمبر زندگی دے پیغمبر سیرت دے عشرہ مبشرہ سیرت دے خلفاء راشدین سیرت آغا پدیش نمایاو آغا پدیش نمایاو نو دے قرآن علوم یو سرا دے پیغمبر احادیث یو سرا دا ٹھول داستان دی سراو نو حسین احمد مدنی یو سویئی چیزی چی دیوبند نروتل موتا پتوا چا انگریز ججوی تو تویئی چی تو تا پنسی لگاؤں ز پنسی ننڈے ریش دا قدمو زون سرا کفن روڑا دا کفن تا تیوری پنسی تا تیوری دا دے علماء کردار دا دا دے مود صلف صالحین دیغ اسلاف کردار دا مولانا اشرف علی تانوی کردار دا شیخ الہند رحمہ اللہ کردار دا مولانا شبیر احمد مدنی رحمہ اللہ دیکھ کردار دا امو عزت منے مولانا شبیر احمد عثمانی دے سیاست پا میدون شے یو سابق جرنل غلام محمد تویی کی توب لکلی دی ویچ جی تو پدا نہ پیڑے تخپل مثالے سرکور لرا تخپل سبق سرکور لرا پدے سیاسی خبریں بندے تن نہ پیڑے سیاست تے تو چار نہ دو مولانا شبیر احمد عثمانی رحمہ اللہ داغا اغا جرار عالم دین دا چاغاو تو یہی چو جنرل صاحب میرے ہمارے اور تمہارے درمیان اے بی سی ڈی کا فرق ہے جب یہ سامنے سے ہٹ جائے تو پھر پتہ چل جائے گا کہ کون عالم ہے اور کون جاہل ہے پھر پتہ چل جائے گا امو عزت منے لہذا دمو اسلاف دا کردار دا دمو مولانا یوسف لدھیانوی رحمہ اللہ دا کردار دا لہذا علماوی اخپل کردار دا پل شان دا پل عزت دا پل فوقیت دا پا اہل علم تا اللہ پاک چکی موردہ اللہ دا میشتو سے دیغ قدر دنیر نصیب کی اللہ دے دیغ علوم قدر دنیر نصیب کی دے قرآن و دے قال اللہ دے قال الرسول قدر دنیر اللہ میشتر نصیب کی واللہ پاک تا دا خاندان دا غس سرسبز و شاداب لری واللہ پاک تا میشتو سے اولاد یا نیک کو واللہ پاک تا میشتو سے اولاد تا دینداری اور نصیب کی وہ دے بدینی دا اللہ پاک میشتو سے معاف کی اسو تی واللہ رب العالمین دے میشتو سے ٹولے گناہینا معاف کی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاک اللہ جزا عزت مند دی جناب حضرت مولانا قاضی کفایت اللہ سے دی تفصیلی بیان نباد زید دی محفل صدر